میں مشکور ہاں، شکر گزار ہاں، ممنون ہاں انہاں دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا انعقاد فرمایا، معاونین، منتظمین، محنت کرن والے، کوشش کرن والے، کاوش کرن والے، تقدو کرن والے، کھانا پکاون والے، ساؤنڈ والے بھائی، دیگر احباب، اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے۔ یقیناً تسی بھی ماشاءاللہ بڑے محبت والے، بڑے پیار والے لوگ ہو۔ تسی نہ ہو تے اساں تقریراں کناں نو سنانی ہیں، تسی ماشاءاللہ محبت کر کے آئے ہو، پیار کر کے آئے ہو۔ میں مسافر بندہ تواڈے واسطے ترائے دعاواں کرنی ہیں، اس تو وڈیاں میرے کول دعاواں کوئی نہیں۔ اللہ مرنا سب نے ہے، جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما۔ اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا، سانو سب نو عرش عظیم دا سایہ نصیب فرما۔ گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی، میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کول حوض ہوئے گا، جڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی۔ نصیبات مقدران والے کرمان والے لوگ ہون گے جنہاں نو سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا۔ اللہ میں دعا کرنا سانو سب نو محبوب دے خشبو والے بک چو پانی نصیب فرما دے۔ پیارے بھائیو، ہر چیز دے بناون دا اور ہر چیز دے تخلیق دا کوئی نہ کوئی مقصد ہوندا ہے۔ میں تواڈے کول آیا، میرے آمن دا مقصد یہ ہے کہ میں تانوں تقریر سنانی ہے۔ تواڈے آمن دا مقصد یہ ہے کہ کوئی مقصد لے کے آیا ہوئے گا کہ میں جناب افطاری کرنی ہے تے نال ٹکر شکر کھانا ہے، تے کوئی آندن بھئی مولوی دی تقریر سونا بھی ہے، تے جناب میک والے تے ساؤنڈ والے انہاں دے آمن دا مقصد یہ ہے کہ اسی ساؤنڈ لانے مولوی صاحب نے وچ تقریر کرنی ہے۔ رب نے انسان نو بنایا، انسان دی تخلیق دا مقصد ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ میرے اللہ نے قرآن نازل فرمایا، قرآن نازل دا بھی مقصد ہے ہدی للناس، تاکہ لوگ اس تو رہنمائی حاصل کرن، ہدایت حاصل کرن۔ اور رمضان دے آمن دا بھی ایک مقصد ہے، وہ مقصد آج میں تواڈی خدمت دے اندر پیش کرنا ہے۔ دعا کرو کہ اللہ منو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی محبت نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھا۔ اے ماشاءاللہ کھجوراں شجوراں بھی کھا دیاں نے ماشاءاللہ، تے فروٹ شروٹ بھی کھا دیتے، آواز کیوں نہیں آ رہی؟ سجاد چاہ کے پڑھو کھا اچھی سبحان اللہ، بلند آواز نال پڑھو سبحان اللہ۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ میرا سونا رب قرآن مجید جب بیان فرما رہے ہیں، یا ایھا الذین آمنو، اے ایمان دار لوگو، اے ایمان والے لوگو، اے لوگوں جو ایمان لے کے آئے ہو، میں تواڈے تے روزے فرض کر دیتے نے، جویں تواڈے تو آمناڑیاں پاڑے امتاں تے پہلے لوگاں تے روزے فرض کیتے نے۔ روزیاں فرض کرن دا مقصد کی ہے؟ لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، خوف خدا کرن والے بن جاؤ، اللہ ذوالجلال دے کولوں ڈرن والے بن جاؤ۔
قرآن دا ایک اور مقام آ گیا ہے جس مقام دے اندر میرا اللہ فرما رہا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون میرا اللہ فرما رہا ہے مومن لوگوں میرے کڑوں میں ڈرو جی میں ڈرن دا حق ہے اللہ کڑوں ڈرن دا حق کی ہے ہر ٹائم بندہ اللہ کڑوں ڈردا رہے تھوڑی نہیں سپیکر دی آواز کھولو اللہ تواڈے تے برکتاں تے رحمتاں تے نزول فرماوے اللہ تانوں زیادہ تو زیادہ ترقیاں تا فرماوے اللہ فرما رہے ہیں میرے کڑوں میں ڈرو جی میں ڈرن دا حق ہے ہر کسے کڑوں بندہ میں ڈر دے جی میں اندے کھنو ڈرن دا حق ہے اللہ کھنو ڈرن دا حق کی ہے دینے بھی اللہ کھنو ڈریا جاوے رات بھی اللہ کھنو ڈریا جاوے ہاں ہاں بازار بھی اللہ کھنو ڈریا جاوے گھر بھی اللہ کھنو ڈریا جاوے میدان بھی اللہ کھنو ڈریا جاوے مسجد بھی اللہ کو ڈریا جاوے ہر ٹائم اللہ کو ڈریا جاوے ڈرن دا حق ہے نہ ظاہر گناہ کرو نہ باطن گناہ کرو نہ چھوٹے گناہ کرو نہ بڑے گناہ کرو نہ اعلانیہ گناہ کرو نہ خفیہ گناہ کرو نہ جناب حقوق العباد کمی کرو نہ حقوق اللہ کمی کرو کسے باغ چو گزردہ پہ آئے بغیر پچھن تو پھل نہ تروڑے ہاں ہاں انہوں تکما دینے روڑ تے ٹرالی جا رہی ہے بغیر پچھے تو جناب گنہ نہ چھکے انہوں جناب تکما دینے کسے دے جناب فصل چو گزردہ پہ آئے بغیر پچھن تو دی سبزیاں ایمیں چوری نہ بٹے انہوں جناب تکما دینے ہر گناہ تو بچ دیا جانا ہے تے ہر نیکی کر دیا جانا ہے جدو زین چ تکما جائے گا جدو زین چ اللہ دا ڈارا جائے گا جدو زین چ خوف خدا جائے گا او دو جوانہ بندہ کوئی گناہ بھی نہیں کرے گا او دو انسانہ بندہ کوئی گناہ بھی نہیں کرے گا نہ ظاہر کرے گا تے نہ باطن کرے گا او آج جناب اللہ دا ڈر مک گیا ہے اللہ دا خوف مک گیا ہے اللہ دا ڈر مک گیا ہے تا جوان رات نو گندیاں ویڈیو میں دے اللہ دا ڈر مک گیا ہے تا بازار جے کھڑے ہو گئے لوگاں دی عزتاں تک دائے اللہ دا ڈر ختم ہو گیا ہے تا جناب غیر محرم عورتاں دے نال رات نو گلاں کر دائے اللہ دا ڈر ختم ہو گیا ہے آمڑ میرا سونا رب فرما رہے ہے میرے کولوں میں ڈرو جویں ڈرن دا حق ہے اللہ دیکھ نیک بندے دے نال تیری ملاقات کرا دے ماں جڑا اللہ کولوں ڈرے تے ڈرن دا حق دا فرما دیتا ہے ایک نوجوان غریب میں بڑھائے تے جناب حسین بھی بڑھائے تے اللہ کولوں ڈرن والا بھی بڑھائے تے غریب اتنے کے سبزی ویچ کے اپنے بچیاں دا پیٹ پال دائے تے اپنا پیٹ پال دائے تے جناب جوان نے سر تے ٹوکرا رکھ لیا ہے بچچا دے سبزیاں رکھ لیا نے تے بولی لا رہے اپنی سبزی ویچ دا پہ آئے ایک شہر دے اندر داخل ہویا ایک 7 منزلہ محل ایک 7 دی شہزادی کھڑوتی ہے بادشاہ دی بیٹی کڑی ہے اور دی نظر اس جوان تے پہ گئی ہے اس سبزی فروش تے پہ گئی ہے اس غریب جوان تے اس لڑکی دی نظر پہ گئی ہے تے اپنی نوکرانی نو اپنی کنیز نو اپنی ملازمہ نو آدھی ہے او جڑا نوجوان جڑا سبزی بیچتا پہ ہے انہوں میرے کڑ لے کے میں کو گفتو شنید کرنا چاہنیا
میں کوئی اندے نال گل بات کرنا چاہنیا انہوں میرے نیڑے لے کے آؤ انہوں میرے نزدیک لے کے آؤ نکرانی چلی گئی ہے تے جوان نو آدھی ہے او بھائی جان میری شہزادی تو انہوں یاد کر دی بھئی ہے ہاں ہاں جوان دے ذہن چون خیال ہے شاید امیر لوگ نے پسند دی سبزی لوڑے نے جوان آیا ایک منزل تو 7ویں منزل تک پہنچ گئے اور جدو 7ویں منزل تے جوان آیا ہے یا قدم دروازہ کھلیا ایک خوبصورت عورت نکلی ہے لباس بھی بڑا شہانہ قسم دا پایا ہوا ہے چہرہ بھی بڑا شہانہ قسم دا او دو شہزادی ہیں تے امیر بھی ہیں مالدار بھی ہیں تے خوبصورت بھی ہیں اور جناب پیسہ بندے نو ہور حسین و جمیل بنا دیندے حسین بھی بڑی ہے تے سونی بھی بڑی ہے تے جناب جوان دی پہلی نظر پئی ہے یا نظر پئی ہے تے فوراً نظر جھک گئی ہے ہٹ کے نظر نہیں پائی ہے عورت بار بار متوجہ کر دی پئی ہے جوان متوجہ ہو ہی نہیں رہا او بار بار دیا جوان ویکھتا سی میرا نظارہ کرتا سی میرا جلوہ ویکھتا سی ایک باری مینوں تکتا سی پتہ لگ جائے گا ایڈی حسین ذات نہیں ویکھی ہوئے گی تے جوان آندے تیرے اللہ نہیں ویکھنا آندھی کیوں نہیں ویکھنا آندے انی اخاف اللہ رب العالمین جوان دے میں تیرے اللہ ویکھنا نہیں ہے انی مینو اللہ کھلو ڈر آ رہے ہے مینو خوف خدا آ رہے ہے مینو اللہ کھلو ڈر آ رہے ہے جوانو ایک ایوی نوجوان ہے تے اج سیاڑیاں بھی نوجوانیاں نے اسی ٹائم کٹ گئے اس سکون دے سامنے جانے ہیں کہ لڑکیاں نو اس ٹائم چھٹی ہونی ہے انہاں نو نمبر دے آنگے کہرے ڈبیاں دے پیچھے کرنے ہیں رکشیا دے پیچھے کرنے ہیں جوان غیرت مک گئی ہے اج جلنا رامات چل کے کسے دی عزت رو تقدا پہ ہے ایک وقت آئے گا تیری میری بھین دی بھی عزت میں کوئی تک لے گا نانا ہر کسے دی بہن ہے او تیری بھی بہن ہے ہاں ہاں اگر کسے دی ماں ہے او تیری بھی ماں ہے او دی عزت دا خیال رکھ تاکہ تیری میری بہن بیٹی دی عزت بھی بچ جاوے جوان دے میں نہیں ویکھنا مینوں اللہ دا ڈر آ رہا ہے آدھی ویکھ تے صحیح ایک واری ویکھ لا مڑ جویں دل لے اوویں کر لویں جوان دے میں تیرے اللہ نہیں ویکھنا میں ہن تینوں جملہ سنانے سرائے سدھو دے باسیاں بڑا پیار دا جملہ سنانے جوانوں میرے لئے خصوصاً تو ساں توجہ کرنی ہے توڑے بستے نے پوری گفتگو آئے گی ہائے میرے پیارے بھائیوں آج دل دی دنیا تے جناب میں بدلنا چاہنا آج تیری سوچ تے نظریہ تے تیری گلنوں بدلنا چاہنا آج تیرے دل دے دروازے تے بلوچ دستک دے مانا آیا ہے آج جناب اللہ دے رسول دی گل کرنا آیا ہے ہاں ہاں جوانا دے تیرے لو نہیں ویکھنا آدھی کیوں نہیں ویکھنا آدھے کل قیامت والے دن اللہ دے رسول دا دیدار کرنا ہے تیرے اللہ نہیں ویکھنا اللہ دے رسول دا دیدار کرنا ہے آج ہر بندے دا دل کریں دے میں نبی دی زیارت کراں میں نبی دا دیدار کراں چلو خواب وچ نبی دی زیارت ہو جاوے یارو نبی پاک دل چوندا ہے پلید دل چ نہیں ہوندا او تو مجرے ویکھنے نے مڑا نبی تیرے اکھ وچ کیویں آوے تو خیر مارا تا ویکھنیاں مڑا کیویں تیرے دل چ نبی آوے تیری اکھ وچ نبی آوے نبی پاک ہے تے پاک دل چوندا ہے نبی پاک ہے تے پاک ذہن چوندا ہے نبی پاک ہے تے پاک اکھ چوندا ہے اللہ نو دیدار ہونا ہے سانو نہیں دیدار ہونا گل کی ہے ساڈا او معیار ہی نہیں ہے ساڈا او منصب ہی نہیں ہے ساڈا او سکیل ہی نہیں ہے اسی اپنے آپ نو ہمیں بنایا نہیں ہے کہ نبی دا دیدار ہو جاوے ہوندا رہے سلام نو خواب وچ نبی
نبی دا دیدار ہوندا رہیا ہے لیکن انہاں قربانیاں دتیاں نے ہن جناب عورت دو گلاں کر دی ہے آدھی پہلی گل میرے نال برائی کر لا تے جڑی سر تے سبزی دی ٹوکری رکھی ہوئی ہے میں پیسیاں دی برکت دے دینی ہاں اے پیسے لے لو درہم دینار لے لو سونے چاندی لے لو تے میرے نال منہ کالا کر لے برائی کر لے جوان دے نانا مینوں اللہ تو ڈر آ رہا ہے یار آخرو بھی تا انسان نے انہاں دی بھی تا دل دیاں تمنا تے خواہشات نے انہاں دی بھی تا دل دیاں آرزو نے ہن اے بھی تا ذہن سوال ہے اللہ غفور رحیم ہے مال لے لواں ٹوکری بھری ہوئی پیسیاں دی اپنی زندگی آسان ہو جائے گی آدھا لالا تھوڑا کھا لواں گا لیکن کھانا حلال ہے تھوڑا کھا لواں گا لیکن کھانا حلال ہے حرام نہیں کھانا آدھا نانا میں پیسے بھی نہیں لینے آج جوان پیسے دے کے برائی کر دینے تے انہوں پیسے مل دے پہنے تے برائی نہیں کر دے پہنے ایویں دے جوان دے بارے میرے سونے نبی محمد فرمانے اگر جوان لو خوم صورت حسبت نسب والی مال دے دولت آلی حسنو جمیل لڑکی دعوت دے وے آکے برائی کر لا تے جوانا کہ انی اخاف اللہ رب العالمین تے اگر جوان میں آنکھ چھڑے تے اللہ انعام بھلا کی دے گا سبحان اللہ پڑھتے نو انعام سنا اللہ انعام دے گا جدو وقت آ جائے گا قیامت دا میدان محشر لگ جائے گا کوئی سایہ نہیں ہوئے گا کسے درخت دا سایہ نہیں ہوئے گا کسے مکان دا سایہ نہیں ہوئے گا کسے محل دا سایہ نہیں ہوئے گا کسے چھتری دا سایہ نہیں ہوئے گا اللہ دے عرش دا سایہ ہوئے گا تے وقت اللہ خراب ہوئے گا یوم یفر المرء من اخی و امیہ و ابی و صاحبتہ و بنی لکل مرء منهم يومئذ شان يغني وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة ہم الکفرۃ الفجرہ جدو ماں کم نہیں آئے گی جدو بہن کم نہیں آئے گی جدو والدین کم نہیں آنے گے جدو رشتہ دار کم نہیں آنے گے جدو تیرا پیسہ روپیہ کم نہیں آئے گا جدو جلتا تے چدرہٹا کم نہیں آنے گیا جدو نصب تے منصب تیرے کم نہیں آنے گے تے میرا اللہ کہے گا او فلا بن فلا آجا میرے عرش دے سایہ تھلے آرام کر لے عرش دے سایہ تھلے آرام کر لے اللہ میں بڑا گنہگار بندہ میں بڑا سیاکار بندہ میں بڑیاں غلطیاں کرنے والا بندہ تے ایڈے ٹور پیا دینا ہے ایڈے ٹور پیا دینا ہے ایڈیاں شانہ پیا دینا ہے اللہ کے گا جوانی بے داغ گزار کے آیا ہے آجا میرے عرش دے سائے تلے آرام فرما لے تے بھلا آرام دا آرام کیڈا ہوئے گا سبحان اللہ پڑھتن دساں آرام کیڈا ہوئے گا سمجھ شریف بھی آ رہی ہے کہ کوئی نہ وہ آ رہی ہے کہ کوئی نہ کہ بابا ہی ساریاں دی کسر ماشاءاللہ کٹھی کھڑا ہے جدو آرام ہو جائے گا نا تے 50,000 سال دا قیامت دا دن ہے تے جدو دن گزر جاسی نا تے اللہ سے فرشتے ہوئے انہوں اٹھاؤ جنت چونوں انہوں گھلنا تے اکھی مردہ اٹھی سی آنکھ سی اللہ جے سوائی چھڑے ہی تے کچی نیندری اٹھا لے آئی اللہ کہے گا ہاں فرشتے ہو رجسٹر دا پھروڑو 50,000 سال آرام کردہ رہا ہے ستا رہا ہے تے فرشتے ہون اٹھا رہن تے آندہ ہے کچی نیندر اٹھا رہا ہے آندہ اللہ میں نو تائے میں لگ دے جی میں ایک دن یا ایک رات ہی آرام کیتا ہے ہائے
او یارو متقی بن جاؤ اللہ کھڑو میں ڈر جاؤ جی میں ڈرن دا حق ایویں دا ہونا چاہیے دے ہن جناب جوان دے نانا تیرے نال برائی کرنی نہیں ہے دوئی گل دس گل کی ہے تے عورتاں دی چلو ایویں کر ستے منزلاں بند کر دتیاں نے ستے درجات بند کر دیتے نے تاڑے لا دیتے نے یا دا پیسے لے لا تے برائی کر لا تے یا ستنی منزل تو چھاڑ مار تے گناہ تو پلہ پٹالا گناہ تو جان چڑھالا اوے ہن جوان بڑا پریشان ہویا ہے اس واسطے پریشان نہیں ہویا کہ چھاڑ مارنی دیکھی بنے گا جوان دے اللہ ایک پاس جان دا مسئلہ ہے ایک پاس جان دا مسئلہ ہے تے ایک پاس ایمان دا مسئلہ ہے ایک پاس جان دا مسئلہ ہے ایک پاس جنت دا مسئلہ ہے ایک پاس جان دا مسئلہ ہے ایک پاس دیدار مصطفیٰ دے اللہ دے دیدار دا مسئلہ ہے اللہ میرے سونے اللہ میں بڑا گنہگار بندہ اللہ میں بڑا سیاہ کھان بندہ اللہ میں غلطیاں کرنا بندہ اللہ میں دار لئیے جان جاندیت چلی جائے لیکن ایمان نہ جائے اگر ایمان چلا گیا میرے کڑو جنت چلی جائے گی اگر ایمان چلا گیا میرے کڑو رحمت چلی جائے گی اگر ایمان چلا گیا میرے کڑو نیکیاں چلیاں جان گیا آدھے ایمان نہ جائے موت امدیت آ جائے ہائے میرے پیارے بھائیو جناب جوان دے اللہ میں دا گنہگار بندہ ایویں کہ تیرا نیک بندہ ہے جن دا نام یوسف علیہ السلام ہے اللہ دے 7 دروازے آن تے دے 7 منزلہ نے اگر او تاڑے توڑ سکنے تے اللہ تے بھی رحمتہ کر سکنے اگر او دروازے کھول سکنے تیریاں طاقتاں تا اوہی نے تیریاں حمتاں تا اوہی نے تیریاں جرتاں تا اوہی نے تو تا قادر قدیر تے مقتدر ہے اللہ ہن چھاڑ مارنی ہے تے میری جان تو بچانی ہے ہائے ہائے آندھے اگر اللہ 7 دروازے کھول سکنا ہے تے اے 7 منزلاں تے بھی تا میری مدد فرما سکنا ہے تیریاں طاقتاں تا او ہیں جدو رب نو بندہ سورے تے رب کلا چھڑ دا فکر نہیں سانو ساڈا رب جو موجود نوریاں تے ناریاں دیو معبود اور جنہ دا مشکل کشا اللہ ہاتھ چاہ کے سبحان اللہ سناوے ہاتھ بھی اچھا کرے تے آواز بھی اچھی کرے مشکل کشا کون ہے اچھی بولو مشکل کشا کون ہے حاجت روا کون ہے ہاں ہاں اوکھے ویڑیاں نو ٹالن والا کون ہے بچاون والا کون ہے اوکھے ویڑیاں چ کام آون والا کون ہے اولاداں تھکنا نہیں ہے اولاداں دیون والا کون ہے دھیاں دیون والا کون ہے پوتر دیون والا کون ہے نا دیون والا کون ہے دیکھ کھوون والا کون ہے نبی آدم دی توبہ نو قبول کرن والا کون ہے نبی نوح دے سفینے نو نجات دیون والا کون ہے نبی ابراہیم نو آگ وچو وہابیو توڑا کیتا پڑدا پیا مڑ تھک گئے ہو اللہ واسطے ہاتھ اٹھاؤ نبی ابراہیم علیہ السلام نو آگ وچو بچاون والا کون ہے نبی اسماعیل نو چھری تھلو بچاون والا کون ہے نبی یونس نو مچھلی دے پیٹ چو بچاون والا کون ہے نبی اسماعیل علیہ السلام نو چھری تھلو بچاون والا کون ہے یوسف علیہ السلام نو کھوئیں چو کڑ کے جیلے چو کڑ کے تخت بچاون والا کون ہے ہاں ہاں نبی عیسیٰ علیہ السلام نو عیسائیاں تو بچاون والا کون ہے میرے نبی نو 72 قبیلیاں تو بچاون والا کون ہے تے اس نوجوان دی دعا سنن والا کون ہے فکر نہیں سانو ساڈا رب جو موجود نوریاں تے ناریاں
دا در در جانا نہیں غیرت دا پلہ کسے اگے بھی پھیلانا نہیں در چھڑ مالک دا در در جانا نہیں غیرت دا پلہ کسے اگے بھی پھیلانا نہیں جس انہوں چھڑیا انہیں اس تو نبو دے نوریاں تے ناریاں تے یو معبود آئے کئی دنیا تے آکڑا دکھان دے سن اسی ہاں خدا لوگانوں دسان دے سن آئے کئی دنیا تے آکڑا دکھان دے سن اسی ہاں خدا لوگانوں دسان دے سن عبرت بن گئے فرعون نمرود فکر نہیں سانو ساڈا رب جو موجود جوان دے میں دار نہیں ہے ایمان بچانا جان جان دیا تے چلی جائے جوان دوڑ پہ آئے دیوار لے دوڑ پہ آئے دیوار لے دوڑ پہ آئے تے شہزادی پوچھ دیئے جوانا کدے جاؤں ہے آدھا چھاڑ مارو آدھی کمڑا تا نہیں ہو گیا ہے آدھا کمڑا نہیں ہویا بلکہ سیانا ہو گیا کمڑا تا اوندے جڑا گناہ کردائے کمڑا تا اوندے جڑی دنیا دی تے 2 منٹ دی لذت واسطے ہزاراں تے کروڑاں سالاں دی لذت نو بھول جاوے کمڑا دا اوندے اللہ جڑا اللہ تو ڈرن والا کملا نہیں ہوندا ہاں دے جوان دوڑ پے تے دے اللہ نے ہوا نو ٹیلی فون کر چھڑیا ہے ہوا نو حکم کر چھڑیا ہے اللہ دے او ہوا میرا بندہ ہے اگر آج دی موت لکھی بھی گئی ہے اینو موت نہیں دینی آج لوگانو ایک سبق دینا ہے میں اللہ شہنشاہ بچاوان والا او یارو اس جوان لے اللہ تو توکل کر کے چھاڑ ماری ہے این ہوا نے اپنی گود چلے لے این ہوا نے اپنے آنگن چلے لے این ہوا نے اپنے گود چلے لے تے جوڑی چلے لے تے جھوٹے دن دی آ رہی ہے ستویں منزل تو 6ویں تے آیا 6ویں تو جناب 5ویں تے آیا 5ویں تو جناب 4تھی تے آیا 4تھی تو جناب 3 تے آیا 3 منزل تو 2 تے آیا 2 منزل تو پہلی منزل تے آگئے تے ہوا نے زمین تے ایویں رکھ دیتا ہے جویں ماں چھوٹے دے بچے نو جھلیے جپا دیندی ہے اور مٹھی سبحان اللہ پڑھو اور مٹھی پڑھو رحمت ہوئی ہے کہ نہیں ایمان بھی بچ گیا تے جنت بھی تے جان بھی ہائے گناہ کرنا نہیں زندگی نہیں بگئی نا آج کئی سال ہو گئے 600 سال پہلے دی گل میں تانوں سناندا پیا تے 600 سال بعد میں گنہگار بندہ ان دی شان بیان کردا پیا گل کی کہ رب والا بنے اللہ نے رحمتاں کر چھڑیا ہائے جناب 2 منٹ لا دیواں کہ بس کریے جنہ دا دل ہے سبحان اللہ مینوں سناوے اچھی سناوے سبحان اللہ ہاتھ چاہ کے سناوے سبحان اللہ ہائے تے جدو اللہ کو ڈر جانا تے بلا کی مڑ ملے گا دس دیواں کی ملے گا او جدو جنت وچ گھر ہوسی جدو جنت وچ گھر ہوسی اتھے سونا منظر ہوسی اتھے سونا سرور نبی صلی اللہ علیہ وسلم اتھے سونا سرور ہوسی دیدار کر سا لکھوار کر سا دیدار کر سا لکھوار کر سا دکھ درد کدی نہ ہوسی سدا ہوسی عیش آرام ہوسی سب تو بڑی نعمت
سونے اللہ دا دیدار اسی سب تو وڈی نعمت سونے اللہ دا دیدار سونے چاندی دے ہونے محلے سونے چاندی دے ہونے محلے اسی ریشم تے مخملے دیدار کر سا لکھ وار کر سا دیدار کر سا لکھ وار کر سا اور کی ہوئے گا تیری خدمت لئی جلت وچ پورا غلمان بھی ہو سا تو جو بول دا جاسے سب تیری امنیاں جاسے تو جو بول دا جاسے سب تیری امنیاں جاسے توجہ کری تو جو بول دا جاسے سب تیری امنیاں جاسے تختہ تے ٹکا لاگے تختہ تے ٹکا لاگے دودھ وچ گلاسا پاکے خشبو کستوری لاگے دیدار کر سا لکھوار کر سا دیدار اللہ جنت دے لے جاوے مٹھے بول دے پہو راضی نہیں ہوندہ پہ میرا رو دیدار کر سا لکھوار کر سا اوہیر لال مدیا کوتا دے زیور رب پہناوے دعا گلگار بلوچ دی ساری امت جنت جاوے دعا گلگار بلوچ دی ساری امت جنت جاوے اتھے وانگ نوابا ٹھرنا ہائے ہائے اتھے وانگ نوابا ٹھرنا اتھے وانگ نوابا ٹھرنا مر جاوا جملہ پڑھدا اتھے وانگ نوابا ٹھرنا اتھے وانگ نوابا ٹھرنا اتھے کدی بھی نہیں ہے مرنا دیدار کر سا لکھوار کر سا اللہ کولوں اوویں ڈرنا ہے جی میں ڈرنا دا مٹھے مٹھے بولو کوئی سونا لوے اللہ کولوں اوویں ڈرنا جی میں ڈرنا دا آمڑ جناب تیرے ایک اور بندے نال ملاقات کرا دے وہاں جڑا ڈرے تے ڈرن دا حق ادا کر چھڑیا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے وڈے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالی سفر شروع کیتا پرانے دوران ہوٹل شوٹل ترہ چھندے کوئی نہیں آن ہون تھا جدید دور آگئے تے بندے جدو سفر کر دے آن تے کھانا آپ دے نال بن لی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سفر شروع کیتا تے کھانا اپنے نال لے آئے تے جناب جیتے بھوک لگی ہے ایک درخت سائیدار درخت اندے تھلے بہ گئے نے تے نال ایک بندہ بکریاں چراندا پیا ہے بکریاں دا چروایا بکریاں چرا رہا ہے تے جناب جڑے عربی لوگ آن انہاں دی رسم و رواج چیز شامل کلے کھانا نہیں کھاندے بندیاں نو نال ملا کے کٹے کھانا کھاندے نے تے عبداللہ بن عمر کلے نے تے اس چروائے نو صد ماریا اے بھائی آکھ میرے نال کھانا کھا لے میری دعوت قبول کر لے تے بندان دے میں کھانا نہیں کھانا عبداللہ بن عمر نے یار مسلمان تے چھے آکھنے انہاں وچوں ایک حق بھی ہے کہ اگر مسلمان دعوت دے تھی ان دی دعوت نو قبول کرو تے میں جو تینوں دعوت دیندا پیا تے دعوت کیوں نہیں قبول کریندا پیا کی وجہ ہے عادت کھانا نہیں کھانا انی سائمن میں روزہ رکھیا ہویا ہے روزے دارا
میں تا کھانا کھانا نہیں ہے حالانکہ رمضان دا مہینہ نہیں ہے اسی تا اج رمضان اچھی روزے نہیں رکھنے آئے ہاں ہاں او بھی تا لوگان انی شدید گرمی ہے عرب دی گرمی دا پہلی بڑی مشہور گرمی ہے مڑ پہاڑی علاقہ ہوئے تے مڑ ڈنگران دے وچوں سب تو زیادہ بکریاں بندے نو چراون چ اوکھیاں کر دیاں نے کیونکہ اسی بلوچ ہیں اسی بھی چرا کے ویکھیاں نے اور ڈنگر انہاں پریشان نہیں کردا جیڑیاں بکریاں پریشان کر دیاں نے تے مڑ بھی روزہ رکھیا ہوئے اج چنگے بلے ویلے تے موسم ہی بڑا سونا تے بندے روزے رکھ دے نہیں پے نے او یارو رب کولو ڈر جاؤ تے روزے رکھے کرو اے جناب جوالاں دے او جوالاں میں کھانا کھانا نہیں ہے میں تا روزہ رکھیا ہویا ہے تے ہن عبداللہ بن عمر آندے نے ایک نکڑا جے امتحان لے لواں ایک نکڑا جے ٹیسٹ لے لواں ایک نکڑا جے پیپر لے لواں کہ ایویں روزہ رکھیا ہویا ہے کہ روزے دے تقاضے بھی پورے کریندا پیا کہ نہیں کریندا پیا ایویں کرنے آئے نے امتحان لینے آئے تے جناب عبداللہ بن عمر اندر او بھراواں اگر اجازت دے میں تا ایک بکری مینوں دے دے مینوں لوڑ ہے آدھے بکری نہیں دینی آدھے چلو مفتی نہیں دینا تے مینوں پیسیاں دی بکری دے جا جننے مرضی پیسے لینے نہیں لے لا آدھے بکری نہیں دینی بکری نہیں دینی آدھے یار پیسیاں دی تا دے جا غریب بندے تیری زندگی سونی گزر جائے گی جننے مرضی آکھنے پیسے لے لا آدھے بکری نہیں دینی میرے مالک نو اس گل دا علم نہیں ہے میرے مالک نو اس گل دی خبر نہیں ہے میرے مالک نو اس بات دا علم نہیں ہے آندے نے چلو کوئی گل نہیں ہے اگر مالک نو علم نہیں ہے تو مڑ کی ہو گیا کوئی مالک نے گن کے بکریاں کھڑیاں نے آندے نانا گن کے نہیں کھڑیاں کوئی گن کے رات نو اندر تاڑنیاں نے آدھے نانا گن کے اندر نہیں تھڑنیاں آدھے مڑ گل کی ہے وجہ کی ہے کیوں نہیں دیندہ پہ دے جا مینوں بکری تیرا مالک کیڑا ویندا پہ آدھا مالک تھا نہیں ویندا پہ این اللہ دا ویندا پہ جڑا عرش تے مستفی ہے میرا او دا مالک ویندا پہ اج امانت جو خیانت کر لیسا انہوں دا نہیں پتہ لگے گا اللہ نو بھی کیا پتہ نہیں لگے گا امانت جو خیانت نہیں کرنی تے اللہ ایویں فرما رہے میرے کولوں میں ڈرو جویں ڈرنا دا حق ہے جوان دھی کولوں گناہ نہیں کرنا میری دھی ویندی پئی ہے باپ کولوں گناہ نہیں کرنا میرا باپ ویندا پیا ہے بیوی کولوں گناہ نہیں کرنا میری بیوی ویندی پئی ہے بیلیاں کولوں گناہ نہیں کرنا میرے بیلی ویندے پے نے تے جدوں کلا ہونا ہے تے اودوں تا رب ویندا پیا ہے کیوں رب دا ڈر لا لینا ہے او ایک گل بڑی مشہور ہے بندہ کوئی گندا کام کرن لگے کوئی گناہ کرن لگے ان سجے بھی ویندا ہے تے کھبے بھی ویندا ہے اگے بھی ویندا ہے پیچھے بھی ویندا ہے لیکن اتوں نہیں ویندا ہے اگر اتوں ویکھ لوے تے بندہ کوئی بھی گناہ نہ کرے او آجتا اللہ دی بندیاں دی اکھاں کھٹا پا لے گا او قاری صاحب او عالم صاحب او حافظ صاحب او مفتی صاحب حاجی صاحب داڑھی رکھی ہوئی ہے لوگاں سامنے تو بڑا نیک ہے لیکن کلے ہو کے بڑے گناہ کرنا ہے اللہ تو تینوں ڈر ہے نہیں ہے ہاں ہاں جناب او بندہ دے میرے مالک نو نہیں پتا تے عبداللہ بن عمر حیران ہو گئے نے تے راضی بھی ہو گئے نے تے آدھنے او بھراوا مینوں اے دس تیرے مالک دا نام کی ہے تے تیرا مالک راندا کتے ہے مالک دا نام ہی پوچھ لیا تے راندا کتے ہے اوندا ڈریس لے کے اوندے کول چلے گئے نے دروازہ کھٹکھٹایا جدوں دروازہ کھل گیا آدھنے او بھائی جان او جڑا فلا تیرے بکریاں دا چروایا ہے او چروایا بھی مینوں دے دے تے بکریاں بھی ساریاں مینوں دے دے او آدھا یار میں او چروایا نہیں دینا آدھا کیوں نہیں دینا آدھا امانت دار بڑا ہے تے عبداللہ بن عمر آدھا میں لینا بھی تا ہے کہ امانت دار بڑا ہے رب والا بڑا ہے جڑی انہوں عزت دینی چاہی دی آئی تیرے کھڑو عزت ہو نہیں رہی مینوں دے
میں ان دی عزت کر کے بھی کھانا یارو چروایا بھی لے لیا تے بکریاں بھی لے لیا تے مڑ اندے کول آ گیا اس چروائے دے کول تے آندنے او براوا آئے جڑا بکریاں چرا رہے انہاں دا چروایا نہیں ہے بلکہ تو مالک بن گیا ہے چروایا نہیں ہے بلکہ مالک آندے بڑا وڈا احسان کرندہ پیا ہے میرے تے بانا تو ملانا نہیں ہے جاندا بھی نہیں ہے تے فرشتہ بڑا کے آئے تے احسان پہ کرنے آندے او یارا گل وچ لیے میں تیرے متیان لے تو پاس ہو گئے ایک بکری دی خیانت نہیں کی تھی اللہ نے ساریاں دا مالک بنا دیتا ہے کلو دودھ دے کلو پانی ٹھوک دے نے بھئی 2 کلو دے پیسے ملنے ہیں من دودھ دے من پانی ٹھوک دے نے پیپ لا دے نے آندہ برف نہ سٹان تے دودھ سمیل مار جاندہ ہے کرلا بے ایمانی کرلا دھوکھا کرلا فراڈ کرلا ہر کام میں چے بے ایمانی ہر کام میں چے 2 نمبری بندیاں دی تاکھی جے گھٹا پا لیں گا تے برکت تا وہ سی پانی ہے ایک بکری دی امانت جو خیانت نہیں کی تھی اللہ نے ہزاراں دا مالک بنا چھڑے میرا اللہ آندہ ہے میرے کڑووں میں ڈرو جی میں ڈرن دا حق ہے بس کر دے بھی ہے ترامیاں شرامیاں پڑھنیاں ماشاءاللہ بس کریے جے کوئی دل لے 5 منٹ لاون داتے ہاتھ چاہ کے سبحان اللہ سناؤ نا بھائی اڈی سبحان اللہ دے میں کوئی نہیں کرنی تکریے جے تسا روزہ رکھیا ہویا دے میں میرا کچھی سبحان اللہ پڑھ آمڑ جنام تنو فیدے دس دے ماں جڑا اللہ کو ڈرے گا نو فیدہ کی ہوئے گا دو ایتا سناما دے میرا سلام ہے پیڑا فیدہ ہی ہوئے گا ورحمتی واسعت کل شیء فساکت بغا للذین اللہ دے جڑا بندہ میرے کو ڈرے گا ورحمتی وسعت کل شیء اللہ دی رحمت بڑی وسیع ہے ہر چیز نو گھیرے ہوئے اللہ دی رحمت نے اللہ دی ذات تمہیں وڈی اللہ دی رحمت ہے اللہ دی ہر چیز تو وسیع ہے تے ہر شے نو میری رحمت نے گھیرے ہوئے تے رحمت اللہ بندیاں نو عطا فرما دیا گا جڑے بندے میرے کولو ڈر جان گے خوف خدا کر لین گے اللہ کو ڈر جان گے تے کوئی بھی گناہ نہیں کرن گے ہاں ایک چھوٹی جی تنو حدیث سناوا میرے سونے نبی محمد پاک این صحابہ دی مجلس تشریف فرمانے تے آندنے او صحابہ کوئی بندہ بھی اللہ دے رحمت نوا جنت جے نہیں جائے گا فرمایا سونے ہو تسی بھی انہاں لوگاں جو شامل ہو جڑے اللہ دے رحمت نوا جنت جے نہیں جان گے فرمایا میں بھی انہاں لوگاں شامل ہوں جڑے اللہ دے رحمت نوا جنت جے نہیں جان گے او یارو میرا نبی تا او ہے جڑا اشارہ کرے تے چن 2 ٹکڑے کر دے وے جڑا اشارہ کرے تے رکھا نو ٹرا لے او جڑا ٹرے تے بدل سایہ کرے او جڑا ٹرے تے پتھر تے حجر تے شجر نو سلام کرے او جن اشارے تے جنتی دروازے کھلنے نے جن لوگاں دی سفارش کروا کے بخشش کروانی ہے او میرا نبی بھی آداب ہے میں بھی اللہ دے رحمت نوا جنت ج نہیں جاواں گا اگر اے رحمت لینا چاہندے ہو کرنا کی ہے اللہ کو ڈر جاؤ اللہ تینو رحمت عطا فرما دے گا ڈرنا انشاءاللہ کو خوف خدا کرنا ہے ایک بندہ چاہیے ڈھیر ہو جاونا تھا بڑی گل ہے ایک بندہ چاہیے جڑا دا کاری صاحب حاجت تو بعد 5 وقت دی نماز بھی پڑھنی ہے تے چہرے تے سنت رسول داڑھی بھی رکھنی ہے ایک بندہ چاہیے کوئی جوان لبے تھوڑی داڑھی ہے نا ماشاءاللہ داڑھی جنہ دی ہے تسی ماشاءاللہ زندہ با نعرہ تکبیر اوہ اچھی بولو اللہ انہوں ثابت قدمی ماشاءاللہ 2
اور کوئی بندہ جڑا وعدہ کردا کھڑو ہو جاؤ کھڑو ہو جاؤ کھڑو ہو جاؤ تاکہ مینوں دس ماشاءاللہ زندہ باد ہے سبحان اللہ جوان جوان دل ٹھر گیا راضی ہو گیا مول مڑ گیا ماشاءاللہ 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 بابیا تو رکھی ہوئی بہ جا ماشاءاللہ سبحان اللہ دی کڑکاراں دتیاں نہیں ہاں 1 2 3 4 5 مول مڑ گیا رحمتہ ہو گیا 6 7 بندے ہو گئے رکھنے انشاءاللہ اللہ تانوں نبی دا ساتھ نصیب فرماوے اللہ کل قیامت والے دن نبی دا گواہی ماشاءاللہ بہ جاؤ میرا دل کر دے تانوں سینے لاواں ہائے ہائے دے میں کہ نکڑا جا گفٹ موڑو او دے ماں جدو ماشاءاللہ نمازاں پڑھو گے تے داڑیاں رکھو گے تے مڑ بلا جانا کتھے ہے جنت چ جاؤ گے تے کیڑی جنت اوے جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ براؤ گل لے ہے بھائی میں بلوچ تے ساڑا اپنا رواج ہے اسی تقریر ادو کرنے ہیں جدو بندیاں دا دل ہے جے 100% سبحان اللہ پوری کرو تے میں سنانا جے نہیں تے اس لین تو بعد میں بریک لا دے ساں میں بھرا تھکے پڑ او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ جنت نو رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن وچ آیا ہے بڑا او تجھے ہیرے موتی لال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ ہور کی ہوئے گا ہوا وچ اٹھن والے گھوڑے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے ایڈا سونا تے پکیزہ خیال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ اوہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ بڑا کمال دا جملہ او جیڑا آخری بابا ایک بار چوپ کریے گل بھلا کی ہے بھئی تواڈے اس باغ والی تھان تے اس علاقے قصبے جو بڑے بڑے مقابلے ہوئے ہو سن کرکٹ دا مقابلہ والی بال دا مقابلہ فٹ بال دا مقابلہ بیڈمنٹن دا مقابلہ کبوتران دی اڑائی تے ککڑان دی لڑائی دا بھی مقابلہ ہویا ہو سی تے بلوچ جو سبحان اللہ دا مقابلہ کروا ہوئے آئے میں بیٹھا وچلے سن آئے محلہ خانے والا آلیاں دا تے آئے محلہ اکاڑے آلیاں دا ارے خانے والا آلیاں دا تے اکاڑا دا مقابلہ ہوندہ ہے تے جناب پتہ لگ جاندہ جملے دو ہیں تے بڑے کمال دے جملے لگ سر جانا ہے تے موڑ اگر میرا دل 1800 مقابلے چ میرے محلے دے لوگ تے موڑ تریہ جملہ پڑھنا تے کمال ہو جانی ہے پہلا جملہ توانو دینا ہے تے دعا جملہ توانو دینا ہے او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے تیار ہو جاؤ جنت تے بڑا سوال کوئی نہ اجڑا آخری جنتی دا اڈا ہوئے گا اس دنیا تو 10 گنا بڑا ہوئے گا اس دنیا تو 10 گنا بڑا ہوئے گا اسی دنیا تے ایڈا خوشحال کوئی نہ جنت تے بڑا سوال کوئی نہ توڑا نمبر آ گیا بہ جو ماشاءاللہ کھلونا نہیں ہے وہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے بڑا سوال کوئی نہ میری کانڈ نہیں لوانی نے ہائے ہائے ایک جمعہ بازار رب دی قسم حور سونی ہوئے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی ایڈا سونا تے پکیزہ سنگی ساتھ کوئی نہ جنت تے آونا سوال کوئی نہ 100 ہاتھ رسا تے سرے تے 100 ہاتھ رسا ایکو تھوڑی جی کام کرو ماشاءاللہ کمال کر دے پیو اللہ توڑے سونے برکت پاوے 100 ہاتھ رسا تے سرے تے گال سونے دے سواگا ہوئے گالے بڑی کمال دی ایک جمعہ بازار جنت میں
وچ لگے گا جت سونے رب دا دیدار لبے گا جت سونے رب دا دیدار لبے گا جیویں چاننوں تک نہ محال کوئی نہ جنت دے آونا زوال کوئی نہ اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین